وجہ نہاری ہن، پاوے ہن، چھولے ہن تے مکھن ہے، شکر ہے، اچار ہے، مسی روٹی، تندوری پراٹھا، سادہ روٹی، ہاف فرائی، فل فرائی، آملیٹ، نان، چنا، مغز پائے۔ کیا بات ہے۔ پائے، حلوہ پوڑی۔ بھلے دا ناشتہ آ گیا ایتھے جے۔ دیکھو جی، ایہہ شکر ہیگی، چنے ہیگے، پائے ہیگے، اودھر ایہہ مکھن ہیگا تے کیا ہی بات ہے۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ جناب، اج اسیں پاکستان دے لہندے پنجاب دے سٹی آف لو ملتان دے وچ آئے ہوئے آں تے ٹریولنگ ولاگ، ساڈی ولیج دی لائف، ساریاں چیزاں تہاڈے نال اسیں ڈسکس کری دیاں نیں۔ تے لیکن اج اسیں ولاگ بناندے پئے آں ملتان سٹی دے وچوں تے ساڈے نال ساڈا دوست وی ہے، اسیں اوہدے نال آئے آں۔ اسیں اک تاں سب توں پہلے ملتان سٹی دے رہن والے لوکاں نوں سلام علیکم کردے آں، لو you کردے آں۔ لو you ہو گیا ملتان آلیو۔ ایتھے دیاں دو چیزاں بڑیاں مشہور ہے۔ ایتھے اک اولیاء کرام دا شہر ہے ماشاءاللہ، تے دوسرا ایتھے دا سوہن حلوہ وی بڑا مشہور ہیگا۔ تے دوست ہیگا تے اسیں جانا ہے ریواڑی محلے، اوتھوں کراں گے ناشتہ۔ کہندے بڑا ناشتہ VIP ہوندا ہے۔ تے اک انڈین ولاگر آیا سی پنجابی ٹریولنگ کپل ولاگ دے ناں توں، تے اوہنے ایتھے دی آ کے کافی زیادہ دسیا سی کہ ملتان دا ایہہ محلہ جیہڑا نا بڑا مشہور ہیگا۔ تے اسیں وی اج اوسے محلے چلے آں، ریواڑی محلے، جتھے کہ VIP ناشتہ ہوندا ہے۔ تے ساڈے نال جڑے رہو تے ساڈے چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ آہ دیکھو، ملتان سٹی the view اک دفعہ چیک کرا داں۔ حافظ دے سوہن حلوے ایتھے بڑے مشہور نیں۔ تے حافظ جی، اسیں آ گئے ملتان تے تہاڈا سوہن حلوہ وی ضرور چکھاں گے۔ آؤ چلدے آں ریواڑی محلے اپنے دوست دے نال۔ لو جی، ریواڑی محلے جان واسطے ساڈا دلبر جانی عبدالوقاص جیہڑا ساڈے نال آ گیا جی۔ کی حال چال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ اج فیر ناشتہ کروا رہے ہو؟ اچھا اچھا، چلو جی، اج ریواڑی محلہ جا رہے آں تے اوتھے چل کے تہاڈے نال دلچسپ جیہڑا ولاگ آ اوہ وی شیئر کردے، اوتھے دے ڈھابے، ناشتے، ساریاں چیزاں اوہ وی تہاڈے نال جیہڑیاں شیئر کردے۔ فیر ساڈے نال جڑے رہو اج دے ولاگ دے نال۔ اج دا ساڈا ڈیلی ولاگ جیہڑا ملتان سٹی دے وچ ہے جی۔ اک دفعہ فیر سارے ملتان آلیاں نوں لو you ہو گیا جناب۔ اچھا جی، اسیں ہالے پیدل مارچ ہی کردے پئے آں کیونکہ سانوں پیدل چلنا اچھا لگدا پیا ہیگا۔ ہیڈ آفس الائیڈ بینک دا دیکھو جی، ملتان دے وچ بڑی وڈی بلڈنگ ہیگی ماشاءاللہ نال الائیڈ بینک دی۔ اسیں اوتھوں جیہڑا نا گزردے پئے ہیگے آں۔ او جناب، اسیں ریواڑی محلہ ہالے جا رہے آں، قریب رہ گیا۔ اوہناں توں پہلے خوبصورت ترین برتن جیہڑے آ، اوہ دیکھو، مٹی دے برتن۔ کیا ہی بات ہے، کیا خوبصورتی ہے جناب۔ پہلے زمانے چ ایہنے مٹی دے برتناں چ کھاندے پیندے سی، سارا کجھ ہوندا سی، تے ہن ایہناں دی کیا ہی بات ہیگی آ، کڈے خوبصورت نیں۔ دیکھو پیالے، پیالیاں، ایہہ تے چڑیاں پرندیاں واسطے جیہڑے برتن نیں، آہ ویکھو جناب، زبردست ہو گیا جناب، کیا خوبصورتی ہے ایہناں دی۔ تے ایہناں مٹی دے برتناں دے وچ ہی اج دے دور چ کھانا پینا چاہیدا ہے، صحت واسطے نا جیہڑا بڑے ضروری ہوندا ہے۔ اچھا جی، پیدل ٹرن توں بعد تے انتظار توں بعد اسیں پہنچ گئے آں پاکستان دے لہندے پنجاب، سٹی آف لو دی مشہور سٹریٹ، کیہڑی آ؟ ریواڑی محلہ پہنچ گیا ہے الحمدللہ۔ ایتھے آہ دیکھو کداں لوک بیٹھے نیں اس فوڈ سٹریٹ دے وچ تے ناشتہ کردے پئے نیں۔ تے ریواڑی محلہ پہنچ گیا ہے الحمدللہ نال۔ ایہہ ہے ایتھے دا ریواڑی محلہ، ریواڑی محلہ۔ نہاری، پائے، چنے، آ جاؤ۔ اچھا، کی کی ہے؟ نہاری، پائے، چنے، مسی روٹی، پراٹھا۔ اچھا۔ شکر، اچار، لسی۔ کیا بات ہے جی، آہ دیکھو سارا کجھ دیسی ناشتہ ملدا ہے لہندے پنجاب پاکستان دا۔ ملتان سٹی دے وچوں ریواڑی محلہ ہیگا، بڑا مشہور آ۔ تے ایتھوں انڈیا توں میں تہانوں دسیا اک یوٹیوبر آیا سی تے اوہنے وی اپنا ولاگ ایتھوں شوٹ کیتا سی تے اسیں وی ریواڑی محلے دے وچوں ایتھوں ناشتہ کردے۔ کافی زیادہ ایتھے لوکاں دا رش ہیگا اس ریواڑی محلے دے وچ، تے جدھر ہر طرف ریڑھیاں ہی ریڑھیاں لگیاں ہوئیاں۔ تے اسیں وی جیہڑا ایتھوں ناشتہ کردے ہیگے الحمدللہ نال۔ ایہہ دیکھو۔ السلام علیکم بھائی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ تے ایتھوں مختلف چیزاں دا ناشتہ تسیں کر سکدے ہو۔ بھائی جان، کی حال؟ السلام علیکم بھائی جان۔ کی کی ہے جناب؟ بھائی جان، نہاری ہن، پاوے ہن، چھولے ہن تے مکھن ہے، شکر ہے، اچار ہے، مسی روٹی، تندوری پراٹھا، سادہ روٹی، ہاف فرائی، فل فرائی، آملیٹ، نان، چنا، مغز پائے۔ کیا بات ہے۔ پائے، حلوہ پوڑی۔ اچھا، ریواڑی محلہ کیوں مشہور اے ملتان دا بھئی؟ مشہور اے بھئی، مسی روٹی سپیشل، بڑا دور دور نے کھاون آندے، پاوے دی نہاری، چنے نال مغز دے پاوے مشہور اے بھئی، نال لسی وی اے چاٹی آلی۔ او خیر، واہ بھئی واہ، چاٹی آلی لسی، ملتان آلیو لو you ہو گیا۔ آہ دیکھو، کافی زیادہ ایتھے لوکاں دی گیدرنگ ہیگی آ۔ یار بیلی، سجن متر سارے ناشتہ کرن آئے ہوئے نیں ریواڑی محلے دے وچوں۔ تے اسیں وی سر کولوں ناشتہ کردے ہیگے آں، ریواڑی محلے چوں ناشتہ۔ تے آؤ فیر دیکھدے آں اج ملتان سٹی دا صبح دا ناشتہ۔ لیا، ریواڑی محلے دا ناشتہ آ گیا۔ ایتھے جے دیکھو جی، ایہہ شکر ہیگی، چنے ہیگے، پائے ہیگے، اودھر ایہہ مکھن ہیگا تے کیا ہی بات اے۔ ایہہ جی اک طرف وی ولاگر بیٹھا تے دوسری طرف وی ولاگر بیٹھا تے الحمدللہ نال ایتھے جیہڑا پلیٹر دے وچ ناشتہ آ گیا، VIP ناشتہ۔ کیا ہی بات اے جناب، اعلیٰ قسم کا ناشتہ ریواڑی محلے دا، زبردست ہو گیا جناب، کیا ہی بات اے۔ ایہہ دیکھو جناب، کھان گیو، پین گیو تے موجاں اڑان گیو۔ تے ایدھر کافی زیادہ رش ہیگا ریواڑی محلے، دیکھ سکدے او تسیں۔ اب بیسن آلی جیہڑی روٹی آ گئی ہیگی تے ناشتہ ہن کردے۔ ایدھروں لسی وی آ گئی، جوان لسی وی لے کے آ گیا تے بہترین قسم دا ناشتہ ہیگا تے بڑا ہی ودھیا لگدا پیا اے۔ تے اک پاسے بیسن دی روٹی، دوسری کیہڑی اے؟ پراٹھا۔ پراٹھا، دوسرا پراٹھا اے جی۔ ایہہ بیسن آلی روٹی تے اوہ پراٹھا۔ تے ایدھروں آہ دیکھو جی، کم ریڈی ہو گیا۔ تے آؤ، جیہنے جیہنے ساڈے نال ناشتہ کرنا اے ریواڑی محلے ملتان دا، تے فیر ساڈے نال آ جاؤ تے ناشتہ کرو جناب۔ لو جی، الحمدللہ نال ریواڑی محلے دا ناشتہ ہو گیا، بڑا بہترین دیسی ناشتہ۔ دیکھو، اینا بہترین سی کہ سارا کجھ کھا پی گیا پہلوان عبدالوقاص، جیہڑا نا سارا کجھ صفا کر گیا ہیگا۔ بہت شکریہ جناب، ناشتہ زبردست سیگا، دیسی ناشتہ۔ ناشتہ کرن توں بعد آ گئی چائے۔ ایہہ ویکھو جناب، چائے، اعلیٰ قسم دی چائے آ گئی۔ اسیں وی ادھی کو پی لئی اے، کجھ بچی ہوئی اے تے باقی لوک ناشتہ کرن آئے ہوئے نیں۔ دن چڑھ گیا ملتان دا۔ لو جی، الحمدللہ VIP ناشتہ کرن توں بعد ایس ٹائم اسیں ریواڑی محلے دے وچ ہی موجود آں، جتھے اولیاء کرام دا شہر اے، سون حلوے دے شہر اے۔ اس توں بعد ایہہ تاں مینوں پسند آ گیا، ناشتے دا وی شہر ہیگا کہ جتھے VVIP ناشتہ جیہڑا ہوندا اے۔ ایہہ دیکھو، ناشتے ایتھے بڑا VVIP اے۔ پورے ملتان دا یا ملتان توں باہر لہندے پنجاب توں، چڑھدے پنجاب توں وی جدوں تسیں آن گیو تے ریواڑی محلے دا اک دفعہ ناشتہ جیہڑا تسیں لازمی کرنا ہیگا۔ جتھوں جتھوں وی آؤ، بھاویں کراچی آؤ تے بھاویں لاہوروں آؤ، تے لاہوریاں دا تے ملتانیاں دا مقابلہ ہو گیا جناب ایتھے، ٹھیک اے۔ تے یقین کرو، ایتھے دا وی فوڈ سٹریٹ بہت اچھا ہیگا، سپیشلی ریواڑی محلے دا۔ دیسی ناشتہ، دیسی چیزاں تے دیسی سارا کجھ۔ ایہہ ویکھ سکدے او۔ ایدھر دیکھو جناب، ریواڑی محلے دیاں رونقاں تسیں چیک کرو۔ ایہہ VVIP تے لوکاں دا رش وی ایتھے چیک کرو، کنا رش ہیگا ایدھرلی سائیڈ تے۔ دوناں سائیڈاں تے جیہڑے لوک بیٹھے ہوئے نیں تے اج انجوائے کردے پئے نیں۔ تے تسیں ایہہ دسنا کہ ریواڑی محلے دی جیہڑی ویڈیو آ، تہانوں کیویں دی لگی آ، پسند آئی، نہیں آئی۔ تے ایتھے دے جیہڑے میں تہاڈے نال آئٹم شیئر کیتے نیں ناشتے دے، اوہ وی تسیں لازمی دسنا۔ باقی ساڈے نال جڑے رہو تے اج دا ولاگ دیکھو۔ تے اج ساڈے نال عبدالوقاص وی ہیگا۔ ہاں جی، کیویں دا لگیا ناشتہ؟ بہت اچھا ناشتہ سی۔ اچھا۔ نہاری، پائیدار۔ چلو جی۔ ہن اسیں جیہڑا اے واپسی جا رہے آں تے ساڈے نال جڑے رہو۔ تے ایہہ مین روڈ تے اسیں پہنچ گئے ہیگے آں جناب۔ ایدھر دیکھو، مین روڈ ملتان دی جیہڑی چوک گھمارہ ایتھوں نال ہیگا اے۔ چوک گھمارہ والے پاسے جانا ہووے یا اوتھوں آنا ہووے، جیویں ہی تسیں مین سٹیشن چوک گھمارہ تے پہنچن گیو تے اوہناں نوں کہو رشید آباد وہاڑی محلے جانا اے۔ ایہہ رشید آباد دے وچ ریواڑی محلہ ہیگا اے۔ ملتان جیہڑے پاکستان پورے نوں یپ پائی رکھدا اے، میپکو ملتان۔ تے پاور ڈویژن ہیگی آ جی الیکٹرک دی، تے اوہدا دفتر ہیگا چوک گھمارہ دے بالکل کول ہیگا۔ تے ایہہ دیکھو سامنے دفتر ہیگا۔ جی اسیں پیدل، سانوں ولاگنگ کرن دا شوق وی ہیگا، جذبہ وی ہیگا، سارا کجھ ہیگا، تے اس واسطے اسیں پیدل جاندے پئے آں۔ تے پیدل جیہڑا جانا اک تہاڈی صحت واسطے وی ٹھیک اے، دوسرا ناشتہ وی کیتا سیگا، اپنی ڈسٹینس تک، اپنے گھر تک جیہڑا نا پیدل جانا ہیگا۔ تے دوسری گل ایہہ ہیگی آ کہ ملتان شہر ماشاءاللہ اج پہلی دفعہ ملتان دی خوبصورتی نوں جانچنے دا موقع ملیا تے ایہدیاں روڈاں کافی کھلیاں نیں، خوبصورت نیں اور ماشاءاللہ ملتان سٹی وی جیہڑا نا بہت خوبصورت ہیگا۔ تے ایہدے نال نال نواز شریف ہاؤس وی ایتھے ہیگا تے جیہنے جیہنے شکایت کرنی اے، اپنی گل بات کرنی اے، تاں ایتھے ملتان آ سکدا اے نواز شریف ہاؤس دے وچ۔ ایہہ ویکھو۔ تے دوسری گل ایہہ ہیگی آ کہ ملتان سٹی واقعی بیوٹیفل ہیگا۔ ایہدی جیہڑی مین شاہراہ چوک کمہاراں توں نکلدی، سٹیشن دی طرف جاندی اے تے ریواڑی محلہ، رشید آباد ایسے مین روڈ دے اتے ہی ہیگا۔ تے دیکھ سکدے او، روڈاں جیہڑیاں نیں بڑیاں اچھیاں نیں تے بڑیاں خوبصورت نیں ہیگیاں۔ میاں نواز شریف ہاؤس دے وچ گیا سی ملن میاں صاحب نوں۔ ہاں جی، مل آئے او میاں صاحب نوں؟ کی کہہ رہے سیگے؟ اچھا، چلو جی، مونگ پھلی، چنے، چلغوزے، کیا حال اے؟ اچھا جی، میاں صاحب نوں ملن گیا سی، مل آیا تے شکایت وی کر آیا اے۔ بھائی صاحب بیٹھے سی، اوہناں نوں ملے آں، بھائی جی نوں پچھیا حال وا۔ اچھا۔ جیہڑا پچھیا اوہناں نے کہیا ٹھیک آ رہی، میں کہیا ہاں، ٹھیک آ رہی۔ اچھا، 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 چلو ٹھیک اے نا۔ میاں نوں کہہ آندا نا کہ نہیں، میاں نوں کہہ آندا نا کہ ساڈی ملک دی ترقی بڑی ہو رہی اے تہاڈے دور حکومت دے وچ۔ ملک دی ترقی تے واقعی ہو رہی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، بڑے لوک بیٹھے سی ملاقات واسطے۔ اچھا، چلو۔ ایسے طریقے نال ملے میاں صاحب نے وی۔ صحیح ہو گیا۔ ورنہ لڈو والے نوں ساریاں نوں۔ واہ جی واہ، کیا بات اے، زبردست ہو گیا جی۔ لوکاں دی خدمت کردے آ۔ واہ جی واہ۔ جناب والا، اسی پہنچے آں ڈیوو ٹرمینل، نیئر بائی چوک کمہاراں۔ منڈے نے گھر جانا تے منڈا کہندا، بیگم توں میں اداس ہو گیا تے مینوں جلدی گھر بھیجو۔ میں کہیا، دیکھیے گڈی جاندی اے کہ نہیں۔ فی الحال کوئی گڈی نہیں جاندی پئی ایتھوں جیہڑا نا خان پور واسطے۔ رات نوں 8 وجے ٹائم ہوندا اے تے منڈا ساڈا اداس ہو گیا، عبدالوقاص چوہدری۔ تے اسی بالکل چوک کمہاراں دے کول پج گئے ہیگے۔ ایہہ ویکھو، ایدھر باہر رکشیاں دیاں لمیاں لمیاں لائناں نیں تے اوہ سامنے چوک کمہاراں اے۔ اوہ دیکھو، تے اوہ وی تہانوں وکھانے ہیگے آں۔ ہاں جی، کی حال چال اے؟ ٹھیک او؟ لو جی، ایہہ جی آٹو رکشے کھڑے نیں ساڈے لہندے پنجاب دے مشہور رکشے پاکستان دے۔ ہاں جی، ایہہ دیکھو۔ ہاں جی، کی حال چال اے؟ ٹھیک او؟ طبیعتاں صحتاں؟ اچھا، چلو ماشاءاللہ۔ آٹو رکشے والے نیں جی، بیٹھے نیں تے سواری دا انتظار کردے پئے نیں۔ لو جی، ملتان دا مشہور جیہڑا چوک ہیگا، چوک کمہاراں، اسی اوتھے پہنچ گئے ہیگے آں۔ ایہہ دیکھو، مشہور چوک اے جتھے کہ تہانوں ہر طرح دی گڈی ملے گی، ہر طرح دی تہانوں رستہ ملے گا۔ لاہور، کراچی، فیصل آباد، ملتان، رحیم یار خان، ننکانہ صاحب، جتھے جتھے وی تسی جانا اے اوتھے ملے گا۔ مشہور چوک ہیگا، دیکھ سکدے او۔ ایہہ مشہور چوک۔ تے تہانوں اس مشہور چوک توں ہر طرح دی فیسلٹیز لبھ سکدی اے۔ ہور خوبی ہیگی ایتھے دی چوک کمہارے دی کہ پشاوری پلاؤ ایتھے بڑا چلدا اے۔ دیکھو، سامنے پشاوری پلاؤ اے تے سامنے جیہڑا چوک کمہاراں ہیگا۔ تے ایتھوں جیہڑا ہر طرح دی تہانوں سہولت جیہڑی اے نا، اوہ لبھ سکدی ہیگی۔ تے بنوں دے چاول، مشہور چاول، کٹا پلاؤ، اوہ ایتھے بڑے مشہور نیں جی۔ اسی اس ٹائم ہیگے ملتان دے پرانے محلیاں تے گلیاں دے وچ پھردے پئے آں ملتان دیاں۔ تے جیہڑا اے، ساڈے نال جڑے رہو ساڈے اس چینل دے پنجابی ببل ولاگ دے۔ تہانوں ملتان توں اسی ولاگ تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ اپنے ولیج دے، ملتان دی گلی گلی، کوچہ کوچہ، جیویں وقاص بھائی کہہ رہے، تے اوویں اسی تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ بیوٹیفل ملتان، بیوٹیفل لوک ملتان دے، تے ساڈا سوہنے پاکستان دے لوک، ملتان تے لہندے پنجاب تے چڑھدے پنجاب دے تمام لوکاں نوں، دیکھن والیاں نوں ایہی ریکویسٹ کہ ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ سانوں ایسے دعا امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔